اج دی ویڈیو دا جناب آغاز اسی اس ان تھک بندے توں جناب کرن لگے آں۔ ایہہ جناب واحد ہستی وے جناب ساڈے پنڈ دی۔ اس دے اتے جناب نہ کوئی سپ اثر کریندا، نہ جناب اس دے اتے کوئی بٹھواں اثر کریندا۔ کوئی جناب دنیا دی زہریلی شے جناب اس تے اثر نہیں کردی۔ دنیا دے جناب ہر خطرناک حصے دے وچ جناب اس جا کے بندے مزدوری کیتی۔ یورپ دے وچ جناب ایہہ گیا، اتھے وی جناب پرانے کھنڈر جیہڑے جناب آن، اتھے جا کے اس مزدوری کیتی، لیکن اس بندے نوں ککھ وی نہیں ہویا۔ اج وی جناب ایہہ بندہ قائم ہے، تسی ملنا چاہو تے مل سکدے ہو جناب۔ ایہہ جناب ساڈے علاقے دا خوبصورت ایریا وے۔ اس جناب ایریے نوں اکثر جناب جانور جناب مشورے کن استعمال کردے ہن۔ تے زیادہ تر جناب ایہہ ماما بھنیائی جناب اتھے مشورہ کردے ہن بئی کس طرح جانور مارنا، کس طرح گھیرنا۔ آن تے آئے اک پھل جیہا چہرہ میں ویکھیا ویندا پار آئی۔ او اک قدم زمین تے رکھدا آیا، او پچھوں ویہدا پنج پنج وار آئی۔ تے اوہدی ٹور توں زلفی شک پوندا ای، او جیویں صدیاں دا بیمار آئی۔ تے اللہ جاندا اے ٹاں منہ کر کے روندا ویندا زارو زار آئی۔ وعدہ کر کے تے کیوں نہیں آیا؟ ڈھولا وے کیڈا کوڑ ماریا ای۔ ایہہ جناب ساڈے پنڈ دا جناب لائیو مشاعرہ چل رہیا، بڑے سالاں توں چل رہیا جناب، 24 گھنٹے چل رہیا۔ لوگ آندے نیں جناب، فریش ہوندے نیں، انجوائمنٹ کردے نیں، واپس چلے جاندے نیں۔ تسی جناب ایس نلکے نوں ویکھ کے حیران پریشان ہوسو، بڑا عجیب نلکا، کوئی اتے نوں گیڑن والا سسٹم نہیں، کوئی ایہدے تے ہتھی نہیں۔ ایہہ جناب نلکا اس طرح نہیں ہوندا، نلکا مکمل ہوندا۔ لیکن ایہہ کجھ ایسے ساڈے وچ جناب بندے گندے پائے ویندے نیں، بئی جیہڑے جناب چند ٹکیاں پچھے جناب لوگاں دی سہولت چھین لیندے نیں، اتوں جناب ہتھیاں لا لیندے نیں، وچوں گز چھک لیندے نیں جناب۔ تے اگے جناب ویچ کے کوئی سگرٹاں پیا لیندا، تے کوئی جناب کوئی نسوار پیا لیندا، کوئی جناب بیڑا لیندا پیا۔ لیکن نقصان صرف جناب کردے نیں تے لوگاں دا کردے نیں۔ انہاں نوں جناب ککھ وی جناب اس نقصان وچوں فائدہ نہیں ہوندا۔ صرف تو تو تے حال حال تے کتے بھونک جناب انہاں دے مگر ہوندی تے جتھے ویندے نیں لعنت جناب پوندی۔ ایہہ جناب کنواں دا باغ ہے۔ اس ٹائم جناب کنو دے پھل دی جیہڑی عمر ہو چکی، او تقریباً 3 ماہ ہو چکی۔ تے 3 ماہ جناب اینوں ہور لگن گے پکن واسطے۔ اس توں بعد جناب ایہہ کنو تیار ہو جائے گا تے فیر جناب منڈیاں چ پہنچا دتا جائے گا۔ اس ٹائم جناب ایہہ شکنجی دے وچ استعمال ہو سکدا نیمبو دی جگہ تے۔ ایہہ او جناب ساڈے پنڈ دی ہستی وے، اس نوں جناب اتنا اک پیار اگ نال اے کہ ایہہ بندہ اگ توں وکھرا رہ نہیں سکدا۔ چاہے جناب ساون بھدرو وے، چاہے جناب پوہ اے، چاہے جناب دن اے، چاہے جناب رات اے، اس بندے دا کم اے جناب اگ بال۔ اگر جناب ایہہ آدمی محلے چ آ جاوے تے ایہدا کم اے جناب محلے چ اگ بال رکھنی، ایدوں کسے نوں پنڈ، ایدوں کسے نوں پنڈ جناب۔ لیکن جناب ساریاں گلاں اک پاسے، پر اس آدمی دی جناب ایہہ گل ہے، بچپن توں لے کے جناب ایہہ انصاف پرست آدمی جناب۔ اج تکن اس کسی آدمی نال کوئی زیادتی نہیں کیتی جناب۔ کوئی بچہ لگا جاوے، کوئی وڈا لگا جاوے، ایہدے ڈیرے تے جناب کوئی پٹھے لے رہیا، اس منع نہیں کرنا، کوئی جامنو توڑ رہیا جناب، اس منع نہیں کرنا۔ حتیٰ کہ جناب اس بیچارے نوں ایہدے نلکے دے اتے نہان کن جناب اس نوں ٹائم نہیں ملدا، لیکن ایہہ لوگاں نوں نہیں منع کردا۔ اتنا اک رحم دل ساڈے علاقے دے وچ آدمی جناب صدیاں تک جناب بہت مشکل ہے جے کوئی پیدا ہووے تاں۔ اگلی ویڈیو تک جناب اجازت چاہنے آں۔ پاکستان زندہ باد۔